اک نظم پیش ہے جی۔ ایہدا ناں ہے کہ غوطے کھاندیاں عمر گزاری۔ ایہہ نظم میں اپنے اک بہت پیارے سجن دوست گیان سنگھ دے ناں کیتی ہے۔ تے نظم ہے کہ ساڈے لئی تے جینا غوطے بازی ہے۔ ساڈے لئی تے جینا غوطے بازی ہے، ترن تے ڈبن دے وچکار کھلوتی زندگی۔ ترن تے ڈبن دے وچکار کھلوتی زندگی، نہ تردی نہ ڈبدی، نہ تردی نہ ڈبدی، اک پل جد ڈبن لگنا، اک پل جد ڈبن لگنا، دوجے پل ہی ہملی مار کے باہر آ جانا۔ ہملی مار کے باہر آ جانا۔ تے غوطے کھاندیاں کھاندیاں فیر تر پینا۔ غوطے کھاندیاں کھاندیاں فیر تر پینا، فیر تردیاں تردیاں کدے تے تھک جانا۔ تردیاں تردیاں کدے تے تھک جانا تے کدے اک جانا۔ تے فیر ڈبن لگنا۔ فیر تردیاں تردیاں کدے تے تھک جانا، کدے ترن توں اک جانا، فیر ڈبن لگنا۔ فیر ڈبن نال ہی، فیر ڈبن نال ہی غوطے بازی دی کھیڈ نے مڑ آؤنا۔ فیر غوطے بازی دی کھیڈ نے مڑ آؤنا بھائیا، تے ترن تے ڈبن دے وچکار کھلوتی زندگی پھس گئی ہے۔ ترن تے ڈبن دے وچکار کھلوتی زندگی پھس گئی ہے۔ نہ تے تردی تے نہ ڈبدی، نہ تے تردی نہ ڈبدی، ساڈے وس وچ وی نہیں رہی، ساڈے وس وچ وی نہیں رہی۔ اک غوطے بازی ہے، اک غوطے بازی ہے جو مکدی نہیں، جو مکدی نہیں۔